اسے آس دے میں محفلاں سجاواں کدی تے سرکار آن کے یا رسول اللہ میں تے اسے آس دے گلیاں پہ سجانا اسے آس دے وچ مکان نو سجانا پیا ربیع الاول شریف دا مہینہ آ جاتا ہے میں تے اسے واسطے چھٹے پہلا صلاۃ والسلام دے غلاموں حضور علیہ السلام دی آمد ساڑھے واسطے سب تو بڑی دولت ہے اس واسطے مومن مسلمان خوشی مناندہ ہے اور حضور دا میلاد سجاندہ ہے کہ کسی ایک عاشق نے بڑی خوب گل گئی ہے انہاں واسطے جنہیں محفل میں سجا کے بیٹھے آقا علیہ السلام دے غلاموں وہ کہندہ ہے اسے آس دے اسے آس دے میں محفلاں سجاواں کدی تے سرکار آن گے اسے آس دے میں محفلاں سجاواں کدی تے سرکار آن گے پڑھو پڑھو اسے آس دے سارے مل کے پڑھو اسے آس دے میں محفلاں سجاواں کدی تے سرکار آن گے اس راہ وچ اکھیاں بچھاواں کدی تے سرکار آن گے اس راہ وچ اکھیاں بچھاواں کدی تے سرکار آن گے اس راہ وچ اکھیاں بچھاواں کدی تے سرکار آن گے ذوق بنے گا کیونکہ محمد دا حضور دی بارگاہ وچ اج اہل خانہ نے محفل سجائی ہے اس واسطے لاجپالا تیرا ذکر پہ کرنے تیرا ذکر تیرے بارے محبوب دا ذکر پہ ہونا ہے کیوں سجا کے بیٹھے اس واسطے یہ کوئی طرف رکھی ہے لاجپالا کرم فرما دے دنیا دے بھی کرم فرما دے جدو قبر وچ جاواں گے لاجپالا کرم فرما دینا اسے آس دے اسے آس دے میرا کیا پڑھو گے تکے چلنا ہے ہو سکتا ہے کسی دی زبان تے رب کعبہ دی عزت دی قسم نکل گیا نا تے میرے مصطفیٰ ہوندے تے کرم فرما دیں گنبد خضرا دا ذرا تصور جیڑی بھی تو آٹی کوئی مشکل ہے کوئی پریشانی ہے دل چرا کے سبز گنبد دا تصور کر کے اے پڑھنا ہے اسے آس دے میں محفلاں سجاواں اسے آس دے اسے آس دے میں محفلاں سجاواں کدی تے سرکار آن گے اسے آس دے اسے آس دے میں محفلاں سجاواں کدی تے سرکار آن گے یا رسول اللہ میں تے اسے آس دے گلیاں پہ سجانا اسے آس دے وچ مکان نو سجانا پیا ربیع الاول شریف دا مہینہ آ جاتا ہے میں تے اسے واسطے چھٹے پہ لانا لاجپالا میرے گناہگار والے کرم فرما دے اسے آس دے اسے آس دے میں محفلاں سجاواں کدی تے سرکار اسے آس دے میں محفلاں سجاواں کدی تے سرکار آن گے